وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ نعمتاں ہزاراں بے شمار دتیاں، نعمتاں ہزاراں بے شمار دتیاں، گنیاں نہ جان لا تعداد دتیاں۔ دتا رہن سین لئی مکان مالکا، دتا رہن سین لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ اکھاں نک کن دند موتی انمول نے، دل تے دماغ جے خزانے ساڈے کول نے۔ اکھاں نک کن دند موتی انمول نے، دل تے دماغ جے خزانے ساڈے کول نے۔ بولن نو دتی اے زبان مالکا، کیویں میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ سارے احسان مولا تیرے بے حد آ، سارے احسان مولا تیرے بے حد آ۔ ایک احسان جیڑا ساریاں تو ودیا، ایک احسان جیڑا ساریاں تو ودیا، دتا سانو نبی سلطان مالکا۔ اچھا میرا قصور ہے بھی میں نے لیٹ لایا، تسی اچھی کیوں نہیں بول دے؟ ایک باری کہو ہاں سبحان اللہ۔ ایڈا وڈا جملہ میں پڑھیا تو تسی بولے ہی کوئی نہیں یار۔ سارے احسان مولا تیرے بے حد آ،
سارے احسان مولا تیرے بے حدیا ایک احسان جڑا ساریاں تو ودیا دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسانی عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار میرے تو پہلے اپنے اپنے مخصوص انداز اندر علماء خطاب فرما چکے ہیں۔ محترم قاری شہزاد صاحب انہاں دے برادران اور جماعتی احباب نے میرے ذمے جو موضوع لگایا وہ ہے عظمت والدین حقوق الوالدین۔ محترم بھائیوں جس طرح نماز پڑھنا روزے رکھنا حج کرنا زکوٰۃ دینا اللہ تعالیٰ نے اہل ایمان تے فرض کی، تھوڑا پانی تے دیا جائے میں عرض کر رہے ہیں جس طرح اللہ تعالیٰ نے اہل ایمان تے نماز فرض کیتی ہے روزے فرض کیتے نے حج کرنا زکوٰۃ دینا جس طرح اے فرائض ساڑھے ذمے نے اسی طرح والدین دی خدمت کرنا والدین دا ادب و احترام کرنا ماں باپ دی قدر کرنا اللہ تعالیٰ نے ساڑھے تے فرض کیتا ہے۔ ماں باپ دی خدمت اور ماں باپ دی حقوق دی پاسداری کرنا بھی ساڑھے تے فرض ہے۔ البتہ والدین تو انہوں اللہ اور اللہ دے رسول دے خلاف حکم دے دیں تے پھر انہاں دی اطاعت توڑے تے فرض نہیں، وگرنہ ہر معاملے چ انہاں دی اطاعت توڑے تے فرض۔ جس طرح نماز حج روزہ زکوٰۃ اللہ تعالیٰ دی عبادت ہے، اسی طرح والدین دی خدمت کرنا والدین نال محبت کرنا بھی اللہ تعالیٰ دی عبادت ہے۔ لہذا اگر والدین زندہ نے انہاں دا ادب و احترام کرو انہاں دا حیا کرو انہاں نال محبت نال پیار نال پیش آؤ۔ میرے مسلمان بھائیو ساڑھے معاشرے اندر تو انہوں سینکڑوں ایسے ہزاروں ایسے اربوں ایسے لوگ لبن گے جڑے اپنے والدین نو ہتھیں قبریں پا چکے نے 80 سال دیاں عمرہ ہو گئیاں آج بھی ماں باپ نو یاد کر کے رو پیندے نے پر جڑے وچھڑ گئے نے وہ دوبارہ مڑ کے آئے نہیں۔ زندہ نے تے انہاں دی قدر کرو، یہ فوت ہو گئے نے تے کدی انہاں واسطے مغفرت دی دعا واسطے ہاتھ اٹھا لیا کرو، کدی انہاں نو اپنی دعاواں چ یاد رکھیا کرو، اپنے والدین دے نال محبت کریا کرو۔ آؤ ذرا توجہ فرماؤ، والدین دی عظمت اور والدین دا مقام و مرتبہ تسی علماء دے کولوں سندے ہی رہندے ہو۔ میں والدین دی عظمت اج تھوڑے جے وکھرے انداز نال تانوں سنانی۔ میں عرض کرنا ہے جڑا بندہ اپنے ماں باپ دا ادب کردا ہے احترام کردا ہے انہاں دی عزت کردا ہے انہاں نال اچھا سلوک کردا ہے اپنے والدین دی خدمت وچ وقت گزاردا ہے، اس بندے نو اس چیز دا صلہ کی لبے گا، والدین دی خدمت دا صلہ، ماں باپ دی قدر کرن دا فائدہ کی ہوئے گا۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ تعالیٰ فرماندے نے محبوب سونیا کوئی مزہ نہیں آ رہا، کوئی شور، بس تھوڑی سادی آواز کھول دو، تھوڑی جی کو دے دو، تھوڑی آواز دی کھولو. اللہ رب العالمین فرماندے نے محبوب سونیا دنیا والے اعلان کرو وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل کیتا ہے اور مینو تینو اللہ تعالیٰ نے درس دیتا ہے، مینو تینو اللہ تعالیٰ نے پیغام دیتا ہے. فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو اللہ تعالیٰ نے اس بات دا فیصلہ کیتا ہے، اللہ تعالیٰ نے ایک قانون پاس کر دیتا ہے، اللہ رب العالمین نے آرڈر جاری کر دیتا ہے دنیا دے اندر رہ کے. فرمایا تسی دو کام کرنے نے، دو کام. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا پہلے نمبر تے عبادت کلے اللہ دی کرنی ہے، سجدہ اللہ دی بارگاہ دے اندر، رکوع اللہ دی بارگاہ دے اندر، نظر و نیاز اللہ دی بارگاہ دے اندر، منت منوتی اللہ دی بارگاہ دے اندر. عبادت قولی ہوئے، عبادت مالی ہوئے، عبادت بدنی ہوئے، ایک کائنات دے رب دی کرنی ہے. کیونکہ اللہ فرماندے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون. اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگو عبادت میں اللہ دی کریا کرو کیونکہ میں رب نے تانوں پیدا کیتا ہے. اللہ اکبر. تاڑیاں تو تاڑے تو آن والیاں پہلیاں قومانو پہلے لوگانو بھی میں پیدا کیتا ہے. عبادت میری کریا کرو تاکہ تسی متقی بن جاؤ. عبادت دا حق میرے رب دا ہے. اللہ اکبر. جدوں سر جھکانا ہے اللہ دی بارگاہ دے اندر اللہ فرماندے نے الذی جعل لکم الارض فراشا، زمین نو فرش میں رب نے بنایا، والسماء بناء، آسمان نو چھت میں رب نے بنایا، وانزل من السماء ماء، آسمان تو بارش میں رب نے وسائی، فاخرج به من الثمرات رزقا لکم. اللہ فرماندے نے زمین وچوں تیری روزی دا بندوبست میں رب نے کیتا. فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. اللہ فرماندے نے میرے بندے تو چنگی طرح جاننا ہے، تیرے علم اندر یہ بات، زمین بنان اندر میرا کوئی شریک نہیں، آسمان بنان اندر میرا کوئی شریک نہیں، آسمان تو بارش وسان اندر میرا کوئی شریک نہیں، اناج اگان اندر میرا کوئی شریک نہیں. پھر تینوں ہی چاہیے میرا کسی نو شریک نہ بنایا کر، تینوں ہی چاہیے میرے علاوہ اللہ اکبر کسی نو اپنا حاجت روا نہ بنایا کر، میرے علاوہ کسی دے در تے سجدہ نہ کریا کر. اے میں نہیں کہندا، اے گل میرے مولا کریم دا قرآن کہندا پیا ہے. اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. پہلی گل اللہ نے اپنی توحید دی سمجھائی، دوسری گل اللہ نے والدین دے متعلق کی تھی. تسی علماء کو سن دے رہے آج تک. حضرات محترم اس گل تے غور کرو، توجہ کرو.
اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر تقریباً کوئی 5 مقامات ایسے نے جتے اللہ تعالیٰ نے پہلے اپنی توحید دا مسئلہ بیان کیتا ہے، بعد اندر والدین دی عظمت دا مسئلہ بیان کیتا ہے، پہلے اللہ نے اپنی وحدانیت بیان کی تھی، پھر ماں باپ دی شان بیان کی تھی۔ پتہ ہے کیوں کی تھی ہے؟ اللہ نے ملا کے دونوں مسئلے کیوں بیان کیتے رہے؟ اگر تسی توجہ کرو نا تو میں تواڈیاں چوڑیاں دی زینت ایک موتی کرا تانوں سمجھ اندر آ جاوے۔ حضرات محترم، میں جا چیز نو اس طالب علم نے دے وچوں 2 گلاں نظر آئیاں نے، 2 چیزاں سمجھ آئیاں نے۔ اللہ تعالیٰ نے دونوں مسئلے ملا کے تاں بیان کیتے نے۔ پہلی گل تے وے اللہ عقیدہ توحید سمجھانا چاہندے نے، اللہ اپنی وحدانیت تواڈے سامنے رکھنا چاہندے نے۔ عربی زبان دے اندر اللہ تعالیٰ دا نام ہے رب۔ اللہ اکبر، الحمدللہ رب العالمین۔ اللہ تعالیٰ دا ایک نام رب ہے، اور عربی زبان دے اندر ایک نام ہے اب۔ اب باپ نو بولیا جاندہ ہے، رب میرے اللہ نو بولیا جاندہ ہے، رب پالنے والا، اب پرورش کرنے والا۔ مولا کریم سمجھانا چاہتے نے میرے بندے، میں تیرے باپ دی عظمت دا مسئلہ، تیری ماں دی شان دا مسئلہ اپنی وحدانیت نال ملا کے تاں بیان کیتا ہے، تینوں سمجھ آ جا کیتا توحید دی۔ جی میں تیرا اب دوجا کوئی نہیں، انج تیرا رب بھی دوجا کوئی نہیں۔ جی میں تم باپ دے معاملے چ غیرت والا ہے، اللہ اکبر، کسے جوان دی غیرت گوارا نہ کرے کہ بندہ اٹھ کے کہے یار اے بھی میرا باپ ہے تے او بھی میرا باپ ہے، اے بھی میرا ابا، اے بھی میرا ابا۔ تیری ماں دی غیرت گوارا نہیں کرے گی، تیرے بھائی دی غیرت گوارا نہیں کرے گی، تیری بہنوں دی غیرت گوارا نہیں کرے گی۔ اللہ فرماندے نے میں سب تو بڑا غیرتاں والا، میری غیرت بھی گوارا نہیں کر دی، تو مینوں چھڑ کے کسے ہور نو اپنا الہ کے، مینوں چھڑ کے کسے ہور دے سامنے سجدے کرے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے ملا کے مسئلے تاں بیان کیتے نے، فرمایا جی میں باپ دے معاملے چ غیرت والا ہے، ان جو میرے معاملے چ بھی غیرت والا بن جا۔ اللہ اکبر، جی میں تیرے باپ دے دکان اندر تیری ماں آئی ہے، تیرا باپ کما کما کے لے آ کے تینوں کھلاندا ہے، او دا شریک نہیں ہو بناندا، تے میرے بندے آ میں تینوں کھلان والا، میں تینوں پہنان والا، میں تینوں بنان والا، میں تینوں کھلان والا، پوری کائنات دا نظام چلان والا میرا اللہ ہے، جیڑا ازل تو کلا ہے، پوری کائنات دا نظام چلان والا۔ اگر تسی توجہ کر، ایک کام ہوندے ہی رہنے نے، یہ کام ہوندے رہنے، تسی میرے وال توجہ رکھنی۔ اللہ اکبر، اگر تسی توجہ کرو میں تہاڈا ذوق دوبالا کر دیاں، مینوں ہن پیار نال عدل نال تسی جواب دینا ہے۔ اے دسو سارے جگ نو بنان والا کونے، دسو سارے جگ نو بنان والا کونے، اے وقو وق صورتاں سجان والا کونے، دسو سارے جگ نو بنان والا کونے۔ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، پھر پیرا تھلو زم زم چلون والا کونے، دسو سارے جگ نو بنان والا کونے۔ اللہ بنان والا ہے، اللہ الصمد، جڑا بے نیازے، اے مریم نو بیٹا دے وے، اللہ دے کمال نے اولاد زکریا منگے، آگے چٹے وال نے مریم، اے اللہ دا نبی چٹے وال ہو گئے، اللہ کو مانگ رہا پتر، چٹے وال ہو گئے، بڑھا ہو گیا۔ مریم نو بیٹا دے وے، اللہ دے کمال نے اولاد زکریا منگے، آگے چٹے وال نے تے یارہ ویر یوسف نو
اتان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پہلی گل اللہ تعالیٰ نے تا ملا کے بیان کیتا ہے جنہوں عقیدہ توحید دی سمجھ آ جائے تو ایک رب دے در تے جھکن والا بن جائے میرے حضرت فرما رہے سن جڑا اللہ دے در تے جھک گیا اللہ نے انہوں رنگ لا چھڑے تے جڑا نہیں جھکیا وہ عبرت دا نشان بنا دیتا گیا لہذا جھکن والا بن جا اللہ دے در تے ڈگن والا بن جا اللہ دے در تے رون والا بن جا اللہ تینوں رنگ لا چھڑے گا دوسری گل اس ایت کریم اندر پتہ ہے کی سمجھ پی آندی ہے اللہ نے مسئلے دونوں ملا کے تاں بیان کیتے نے ایتھے میں تواڈے کول کسے بندے دا شفارشی بن کے آواں کسے بندے دا حمیتی بن کے آواں تے سب تو پہلے میں تانوں اپنا تعارف کراواں گا میں فلاں شہر دا رہن والا فلاں میرا نام ہے فلاں باپ دی اولاد دا میرے کول اے جگیرداری اے میرے کول پوہے پانڈا اپنا تعارف کراواں گا اپنے منصب تو تانوں آگاہ کراں گا او دے بعد میں کہنا بھائی جان ہن میرا تعارف تانوں ہو گیا ہن گل سنو نا فلاں جڑا بندہ ہے او دا ادب کریا جے فلاں جڑا بندہ ہے او دی قدر کریا جے یار میرے والوں ویکھ لیا جے او دے نال پیار نال پیش آیا جے اللہ اکبر ذات محترم گل سنن والی جے پتہ کی لگا اللہ تعالیٰ نے پہلے اپنی توحید دا تعارف کرا کے والدین دی عظمت نو اجاگر کیتا ہے اللہ فرماندے میرے بندے آپ پہلے دینے چ رکھ میں رب تینوں کہندا پیا ماں باپ دی قدر کرنی ہے میں اللہ تینوں کہندا پیا اپنی امی دا حیا کرنا ہے اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے اہمیت بیان پی ہوندی ہے ماں باپ دی عظمت بیان پی ہوندی ہے کیویں قدر کرنی ہے اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما تو جو ہے نا اور قرآن پڑھے جا رہے اللہ دی رحمت ہو رہی تو پریشان کا تو ہو گئے اللہ دی رحمت واسری توجہ فرماؤ اللہ رب العالمین فرمان دینے دنیا کائنات دے لوگوں اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے بالخصوص جدوں ماں پہ بڑھے ہو جاون دونوں موجود ہون یا ایک موجود ہوئے پھر انہاں دے سامنے اوفدہ جملہ بھی نہیں بولنا کیونکہ جدوں بندہ بزرگ ہو جاندہ ہے جدوں بندے دیاں ہڈیاں کمزور ہو جاندیاں نے جدوں بندہ کام کرن جوگا نہیں رہندا پھر بندے نو اولاد دیاں ضرورتاں بڑیاں ہوندیاں نے پھر چھوٹیاں گلاں چبن لگ جاندیاں نے اللہ فرما دے نا ساری زندگی تواڈے تے دولا چھڈی اینا ساری زندگی دی جمع پونجی تواڈے تے کپا چھڈیے ہن وقت اے وے اللہ اکبر ہن ضرورت اس باپ دی اے انہاں دے سامنے اوفدا جملہ بھی نہ بولیا جے انہاں نال محبت نال پیش آنا ہے پیار نال پیش آنا ہے ادب کرنا ہے اپنے باپ دا حیا کرنی ہے اپنی والدہ محترمہ دی اللہ اکبر سونیا اج میرے معاشرے دے اندر جدوں منڈا جوان ہو جاندا ہے تھوڑا جا پڑھ لکھ جاندہ ہے تھوڑا جا شعور آ جاندہ ہے دنیا دی سوچ بوجھ آ جاندی ہے تو سمجھن لگ جاندہ ہے لو جی میرا ابا تے ہونجی کملائے انہوں پتہ ہی کوئی نہیں میری امی نو تے پتہ ہی کوئی نہیں کسی گل دا کہہ رہے ہوئے گا جوانہ اندر کھڑو کے ابا میرے یاران دے سامنے تو گل نہ کریا کر تینوں عقل کوئی نہیں اوے ظالماں کنوں آنا ہے جنہیں تینوں عقل سکھائی ہے کنوں آنا ہے تینوں شعور نہیں جنہیں تینوں شعور سکھایا ہے نہ سونے باپ دا دل نہ توڑیا کر اپنی ماں دی قدر کریا کر انہاں تیرے واسطے بڑیاں محنتاں کیتیاں تیرے واسطے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے اللہ اکبر اج بعض دفعہ جدوں بابا جی بڈھے ہو جاندے نا انہاں دی ہن پہلے ورگی بصیرت نہیں رہندی پہلے ورگی سماعت نہیں رہندی پہلے ورگی انہاں دی نظر نہیں رہندی ہن گل جناب چیزاں نظر نہیں آ رہیاں گل دی صحیح سمجھ نہیں آ رہی ایک مرتبہ باپ نے پوچھ لیا پتر اے جڑا فلاں کام ہویا مینوں دس کیویں ہویا ہے تو انہوں بٹھا کے سمجھا دیتا انہوں گل سمجھ چ نہیں آئی وہ دوبارہ پوچھ لیندا پتر دوبارہ دسینا اگوں گال پہ جانا ہے اگوں دا گریبان پھڑ لینا ہے گالاں بولن لگ جانا ہے بندہ بولن لگ جانا ہے نہ کریا کریں جو باپ دا دل ٹوٹ جاندا ہی آخر جی میں کی کراں میں 3 بار دسیا ہے سمجھ تینوں آندی کوئی نہیں اوے اللہ دیا بندیا جدوں اج تیرا بڈھا باپ 3 مرتبہ تینوں کوئی گل پوچھے تے تینوں غصہ آ جائے باپ دا دل نہ توڑیا کر بلکہ تھوڑا جا پیچھے چلا جایا کر اپنے بچپن وال نظر دوڑا لیا کر جدوں تیرا باپ
باپ تینوں کندیاں تے چک کے بازار وچ نکلدا سی تے تو پوچھدا سی ابا جی اے دیوار کادے لئی بنائیے وہ کہندا سی پتر انہوں نے اپنے گھر دی سیکورٹی واسطے بنائیے ابا جی یہ ٹینٹ کادے لئی لائے بیٹا ایتھے محفل پی ہوندی ہے ابو جی یہ سپیکر کادے لئی لایا مولوی صاحب بیان کر دے پہنے ایک گھنٹے اندر تو اپنے باپ نو 100 طرح دے سوال کردا سی پر حقیقت بات تے تیرا باپ تیرے چہرے تے تھپڑ نہیں سی ماردا تیرا باپ تینوں مندا نہیں سی بولدا تیرا باپ تینوں کندھے تو چوک کے تھلے نہیں سی چڑھدا بلکہ وہ تے محبت دے اندر آ کے کہندا سی اے ویریو ویکھو تے صحیح نا میرے پتر دیاں بولیاں کڈیاں مٹھیاں نے میرے پتر دیاں گلاں کڈیاں پیاریاں نے بولدا کڈا سونا ہے نکے نکے بول دے سونے سونے سوال کردا ہے میرا بیٹا او کدی نہیں سی تھکدا ایک دن نے تیرے 1000 سوالاں دا جواب دیندا اج باپ بڈھا ہو گیا ہے ایک تو دوجی وار تینوں سوال کرے تو گربان پھڑ لینا ہے اج ماں بڈھی ہو گئی ہے ایک تو دوجی وار تینوں گل پوچھ لے تے تو انہوں کتی کہن لگ پینا ہے اوے نا اللہ دیا بندے ادب کریا کر والدین دا حیا کریا کر والدین دا اخیر انہوں عقل کوئی نہیں بڈھے ہو گئے انہوں اوے اے بھی کدی سوچیا یہ بڈھے ہوئے کیوں نے کدی سوچیا یہ نہ دے وال چٹے ہوئے کیوں نے کدی سوچے یہ نہ دیاں ہڈیاں بڈیاں ہوئیاں کیوں نے اوے جو ہویا تیرے دکھاں دی وجہ کر کے ہویا ہی اوے تیرے باپ دے چٹے وال ایویں نہیں ہوئے اے تیرے صدمیاں تے تیرے دکھاں دی وجہ کر کے ہو گئے تیرے باپ دیاں ہڈیاں تے ضرباں ایویں نہیں لگیاں تیرے واسطے دن رات مزدوریاں کر کے لگیاں تیری ماں دی کمر جھک گئی ہے تے ایویں نہیں جھکی او سونیا تینوں جناب اللہ اکبر پال دیاں پوسنے ہویاں تیری ماں دی کمر جھک گئی ہے انہاں دے دل نہ توڑیا کر انہاں ساری زندگی تیرے اتے کپا چھڑیے ماں باپ دے نال پیار کریا کر اللہ اکبر ذات محترم ماپے روندے نہیں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ سکھ سہ کے کیویں اولاداں نو سی پالیا اسی اج بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا انہاں 4 پتر سنبھالے انہاں 8 پتر سنبھالے اج 8 نے تے ایک بابا نہیں سنبھال دے انہاں 6 پتراں نو اکو چولہے تے بہا کے کھوایا سی اج ایک کہندا اماں مہینہ اوندے کو رہیا کر تے مہینہ میرے کو رہیا کر ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ سکھ سہ کے کیویں اولاداں نو سی پالیا اج اسی بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا اکھیاں بھی رو رو کے آپے سک جان دیاں دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں جولی وچ پاندیاں تی پردیس وچ جدوں دکھی ہوندی اے گھر وچ ماں بے کے کلی کلی روندی اے کلی کلی روندی اے او دلاں دیاں تاراں کیویں آپے جڑ جاندیاں دلاں دیاں تاراں کیویں آپے جڑ جاندیاں دکھ سکھ سہ کے دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں اللہ رب العالمین فرماندے نے والدین بڑھے یہ اگر مسئلہ کو چھڑ دے گی بس کر دے سمجھ ہو رہی کریے گل اللہ رب العالمین فرماندے نے جنہوں والدین بڑھے ہو جان پھر انہوں دے سامنے افدہ جملہ بھی نہیں بولنا محبت ہی کرنی ہے انہوں عدب نالی پیش آنا ہے انہوں دا حیاء کرنا ہے پیار کرنا ہے جنہیں بچپن دے اندر تسی انہوں بڑا ستان دے سی تے تنہوں مار دے نہیں سن بلکہ پیار کر دے سن آج بابے بڑھے ہو گئے نے انہوں تو آڈے پیار دی ضرورت ہے محبت دی ضرورت ہے اور اگلی گال سننا یار انہوں دے محبت کرنا انہوں دے حقوق دی پاسداری کرنا تے ساڑھے تے فرد ہے
میں آغاز اندر دسیا ہے مگر ہور جڑی میں گل تینوں سننا چاہنا اللہ دیا بندیا ماں باپ دی قدر کریں گا تینوں فائدے بڑے ہون گے ماں باپ دی عزت کریں گا تینوں اللہ تعالیٰ صلہ بڑا چنگا عطا کرے گا اے سنیا جو جے ماں باپ دی قدر تے ماں باپ دیا یادہ پہلا صلہ کی لبے گا اللہ دیا بندیا اگر تو چاہنا ہے نا تیری اولاد تیری قدردان بن جائے اگر چاہنا تیری اولاد تیری فرما بردار بن جائے اگر چاہنا تیری اولاد تیری تابعدار بن جائے تے تو اپنے والدین دا تابعدار بن جا اپنے ماں باپ دی عزت کریا کر یاد رکھ میرے مسلمان بھائی جڑا بندہ اپنے والدین دا خدمت گزارے او دی اولاد بھی او دی تابعدار ہے تے جڑا اپنے والدین دا خدمت گزار نہیں او دی اولاد بھی او دی تابعدار نہیں جڑا ماں باپ دے سامنے بندہ بولے جڑا ماں باپ نو گالیاں دے وے او دی اولاد بھی انہوں گالیاں ہی دین دیجے اللہ اکبر میں پچھلے دنوں ویکھ رہا سی میڈیا دے ہوتے ایک بندے نے لوکاں نو سمجھان واسطے ویڈیو بنائی ہے ایک چھوٹا جا بچہ ہے کوئی 6-7 سال دا بچہ ہوئے گا وہ ایک کاپی لے کے دے تے نقشہ بنانا پہ گل بڑی سمجھانا لیجئے نقشہ بنا رہے ہیں تے باپ قریب آ کے بہ گیا پوچھیا پتر کی بنانا پہ ابو جی میں مکان دا نقشہ بنانا پیا کل میں جوان ہوواں گا میں محنت کراں گا میں انج دی کوٹھی بناواں گا انج دا مکان بناواں گا وہ کہن لگا بڑا راضی ہویا میرا پتر بڑا انجینئر ہے ہنے نال ہی بڑا عقلمند ہے بڑا ذہین ہے ہن بہ گیا ہے وہ بنان لگ پیا نقشہ اونے 3 کمرے بڑے سونے بنائے نے تے کہن لگا پتر ایک کمرے کدے واسطے بنائے ابو جی ایک کمرہ میرے واسطے ایک کمرہ میرے بیوی بچیاں واسطے پتر تیسرا کمرہ باپ دا ارادہ ہے میرے واسطے ہوئے گا فرمایا ابو جی نہیں تواڈے واسطے نہیں اے میرے سجنہ بیلیاں واسطے میرے یاراں واسطے اچھا ابو باپ کہنے لگا پتر میں تجو کما کے لے آنا وہاں تیرے اتے لا دینا تیرے تے ہی محنت کردہ پیا وہاں پتر میرے واسطے کمرہ ہی نہیں ہو بنانا میرے واسطے کی کرنا ہی کہنے لگا ابو جی میں بھول گیا انہیں دوبارہ پینسل پڑھیے تے باہر والا جڑا گیٹ والا باہر والا جڑا انہیں حصہ بنایا ہے اوتھے دیوار دینا لگا پٹھی جی لکیر ماری تے اوتھے جناب رکھ دیتا ہے حضرات محترم او لکیر مار کے نا انہیں اوتھے کمرہ بنا دیتا ہے کہنے لگا پتر ایک ہی آندھا ابو جی تو آڈے واسطے کمرہ بیٹا میں نو اپنے نال نہیں رکھیں گا اندر حال دے اندر گھر دے اندر باہر میں نو رکھنا ہے تے جیڑا اس بچے نے جواب دیتا ہے شاید کہ تیرے دل چ اتر جائے تے ماں باپ دی قدر پیدا ہو جائے کہنے لگا ابو جی کیا میں نہیں ویکھدا دادی جی کتھے رہندیاں نے میں نہیں ویکھدا دادا جی کتھے رہندے نے مینوں نہیں پتا اوے آپ پیسی والے کمرے چ سو جانا تے باپ نو ڈنگراں والے واڑے چ سوان والے آ تیری اولاد تینوں ویکھدی پئی اے اب آپ چنگی جگہ تے آرام کرن والے آ تے اپنی ماں نو چوپڑی سوان والے آ تیری اولاد تینوں نوٹ کردی پئی اے کل بڑھاپا تیرے تے بھی آن والا ہے جوانی تیری بھی ٹلن والی ہے اولاد تیری بھی جوان ہون والی ہے اج تو ماں باپ نو دکھ پیا دینا ہے کل تیری اولاد تینوں دکھ دینے نے پڑھیا نہیں جے کتاباں دے اندر بچپن اندر سنیا کردے سی استاداں دے کولوں ایک مزدور شام نو مزدوری کر کے واپس آیا ہے تے اپنے جناب گھر آیا تے بیوی گلاں کرن لگ پئی انہیں آکھیا اے جڑا تیرا بابا گھر وچ تو رکھیا ہے میری جان دا سیاپا بنایا ہویا ہے میں بڑی پریشان ہاں اگر اینوں رکھنا تے میں نہیں رہنا جے مینوں رکھنا تے میں اینوں نہیں رہن دینا سارا دن مینوں انہیں ذلیل کیتا پیا ہے ہن او جڑا جوان ہے نا انہیں اپنے باپ نو چک لیا اپنے کندھیاں تے ابا میں تینوں دوائی لے کے دیواں چل پتر لے جا دوائی لے کے دین نہیں گیا لے کے دریا نو چلا گیا جے پانی چ داخل ہو گیا جے تے باپ کہندا پتر تو تے مینوں دوائی لے کے دین واسطے آیا ایتھے لے کے آ گیا کہندا ابا بڑی زندگی گزار لئیے تیری وجہ تو میری زندگی عذاب بنی پئی ہے سارا دن مزدوری کر کے شام نو آنا تے بیوی گلاں کرن لگ جاندی ہن مر جا کھپ جا جان چھڈ جا کوئی نہیں لوڑ تیری مینوں بابا روندا پیا ہے آندا ہن مینوں لوڑ کوئی نہیں پتر آندا بابا تیری تو مر جا تے جان چھڈ میرا روڑا جائے تے باپ نے نہیں آکھیا پتر چیلنج کرنا یار مینوں معاف کر دے میں تیرے گھر نہیں آواں گا مینوں چھڑ دے میں کسی اور پاسے چلا جاواں گا باپ کہندا پتر پھر ایتھے تے نہ سٹنا تھوڑا اگے لی جا کے گہرے پانی چ مینوں سٹ پتر حیران ہو گیا تاجب اندر آ گیا ابا جی ایتھے تے شاید تسی بچ جاؤ اگے کا دلی آکھیا جے تے باپ کہن لگا پتر اے تے کرنیاں آندیاں پرنیاں نے اے جتھے تو مینوں سٹن لگا اے ایتھے میں اپنا باپ سٹ کے گیا سی اج
تو مینو لے آیا ہے اج تو مینو اگے سٹ تاکہ تیری اولاد تینو اس تو بھی اگے لے جا کے سٹے کہ تیرے بچن دا امکان ہی کوئی نہ باقی بچے اوے سونیا جو ماں باپ نال کریں گا تیری اولاد بھی تیرے نال وہی کرنا ہی اج ماں باپ دی قدر کر تیری اولاد تیری قدر کرے گی ماں باپ دی عزت کر تیری اولاد تیری عزت کرے گی اللہ اکبر حضرات محترم ماں باپ دے ادب احترام دا فائدہ تینوں اللہ دے قرآن وچوں میں دسنا اے اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ دا سچا پیغمبر ہے تے گل سنیا جے باپ مشرک ہے باپ بتاں دا پجاری ہے تے بیٹا جڑا ہے او انبیاء ہے نبی ہے جد الانبیاء ہے حضرات محترم اپنے باپ نو دعوت دیندا بیٹا یا اباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا فرمایا اے میرے ابو جی اے میرے والد محترم اے میرے ابا جان گال سننے والی جے باپ مشرک ہے پتر اللہ دا نبی ہے نبی اپنے مشرک باپ نو بڑے ادب نال پیا بلاندا جے بڑے احترام نال پیا بلاندا جے بڑے پیار نال پیا بلاندا الحمدللہ رب العالمین والآقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بنا بھائی کاری شہزاد صاحب دی والدہ محترمہ دی مغفرت فرما دے اللہ جتنے احباب دنیا اندر بیمار نے اسپتالہ اندر کران اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے اللہ اپنی رحمت نال سارے انو شفاء کاملہ عاجلہ عطا فرما یا اللہ سنو سارے انو عقیدہ توحید نصیب فرما یا اللہ جتنے مسلمان بے روزگار نے سارے انو رزق حلال عطا فرما یا اللہ بے اولادہ نو نیک نرینہ صالح اولاد عطا فرما یا اللہ جنہ میرے پائیاں آج دا اہتمام کیتا ہے تو قبول فرما لے اللہ آج دا مل بیٹھنا ذریعہ نجات بڑھا یا اللہ جو گلہ ہوئیاں نے تو عمل دی توفیق عطا فرما اللہ اسی تیرے راضیاں تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبیہ اللہ اسی تیرے راضیاں تمہیں ساڑھے راضی ہو جا رب ارحمہما کما ربیانی صغیرہ اللہ میرے سمیت جنہ دے امی ابو فوت ہو گئے نے انہوں دے والدین دیاں قبرانو جنت دا بغیچہ بڑھا یا اللہ ساڑھے والدین ساڑھے واسطے بڑیاں محنتاں کیتیاں نے اللہ تو انہوں دیاں محنتاں قبول فرما یا اللہ ساڑھے والدین واسطے سانو صدقہ جاریہ بڑھا بہترین صدقہ جاریہ بڑھا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین کتے بھی چھان نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں کہ ماں والو کدیویں نہ نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی او جھلیا ماں نہیں لبنی جدوں دنیا ستائے گی او ماں یاد آئے گی تو رو رو کے پکاریں گا پر او ہاں نہیں لبنی او جھلیا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا غماں تو سر چھپاون دی غماں تو سر چھپاون دی پھر کدرے تھا نہیں لبنی
او جھلیا ماں نہیں لبنی جے ٹر گئی اے قبر اندر او بندیا ماں نہیں لبنی او جھلیا ماں نہیں لبنی باپ سرام دے تاج نگندے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ویر ویران دے دردی ہندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں شام پئی میاں دیگر ویلا پنچھی گھرانوں آئے او نہیں آندے پھر محمد موت جنانوں لے جائے